بجھو بجھارتاں۔ اک نویں پروگرام دے نال میں تہاڈی خدمت وچ حاضر ہاں اور دعا گو ہاں کہ اللہ کریم میرے دوستاں نوں، میرے سنن والیاں نوں ہمیشہ سلامت رکھے، تندرست رکھے، توانا رکھے اور اپنے خوبصورت انداز دے نال اپنی خوبصورت زندگی بسر کردے رہن۔ اک واری فیر دعا کردا چلاں کہ اللہ کریم حاسداں دے حسد توں، جادوگراں دی جادوگری توں اور ہر مصیبت توں اللہ کریم میرے ویکھن والیاں نوں پناہ عطا فرماوے۔ اللہ دے بابرکت نام توں کری اج دی براڈ دا آغاز، جیہدے قبضہ قدرت تہاڈی تے میری جان ہے، جیہڑا پتھر چ پئے ہوئے کیڑے نوں رزق دیندا جے، جیہڑا کدی وی کسے نوں بھکھا نہیں سون دیندا، 70 ماواں جتنا پیار کردا ہے، ہمیشہ انسان دا بھلا چاہندا ہے اور ہمیشہ انسان دے نال رہندا ہے۔ جناب، سب توں پہلے جیہڑے دوست تشریف لے کے آ رہے نیں، میں گزارش کرساں کہ جناب مینوں آواز دے بارے مطلع کر دینا کہ آواز کس طریقے دی آ رہی ہے۔ اللہ پاک تہانوں دارین دی خوشیاں عطا فرماوے اور تسی سدا سلامت رہو۔ میری یوٹیوب فیملی امید ہے کہ بالکل خیر و عافیت نال ہوسی اور تندرست ہوسی، خوش باش ہوسی، اپنے خوبصورت انداز دے نال اپنی خوبصورت زندگی بسر فرما رہے ہوسن۔ سب توں پہلے جناب تشریف لے کے آئے نیں جناب مہر سمیع انو ڈال صاحب، عرب دی سرزمین دے نال جنہاں دا تعلق ہے۔ بے حد شکریہ جناب، تسی براڈ تے آئے، بڑا چنگا لگا۔ اللہ پاک دن دگنی رات چگنی ترقی عطا فرماوے، حاسد دے حسد توں بچاوے، جادوگراں دی جادوگری توں بچاوے اور تہانوں سدا سلامت رکھے۔ تہاڈے نیڑے کدی کوئی غم دا سایہ نہ آوے اور تسی ہمیشہ ہسدے وسدے تے دسدے رہو۔ جناب، باقاعدہ براڈ دا آغاز، اک دو شعر میں پیش کر کے جناب براڈ دا آغاز کر دینا۔ سمیع بھائی فرما رہے نیں کہ جی گڈ، کیا حال ہے بھائی؟ میں بالکل ٹھیک ٹھاک ہاں، خیر و عافیت نال، اور امید کرنا کہ تسی وی خیر و عافیت نال ہوسو۔ اللہ پاک تہانوں ہمیشہ سلامت رکھے، تسی ہسدے وسدے دسدے رہو، کدی کوئی غم دا سایہ نہ آوے۔ اللہ پاک تہانوں جادوگراں دی جادوگری توں، حاسد دے حسد توں اور جناب محترم شیطان دے شر توں اللہ پاک محفوظ رکھے۔ جناب، دوسرے نمبر تے تشریف لے کے آئیاں نیں محترمہ صغریٰ بتول صاحبہ، جنہاں دا تعلق عرب دی سرزمین دے نال ہے۔ میری پیاری بہن محترمہ صغریٰ بتول صاحبہ، اللہ کریم میری پیاری بہن نوں ہمیشہ سلامت رکھے، ہر دکھ درد تکلیفاں توں دور رکھے۔ اللہ پاک میری پیاری بہن نوں جادوگراں دے جادوگری توں، حاسد دے حسد توں اور شیطان دے شر توں محفوظ رکھے۔ جناب پرویز سومرو صاحب تشریف لے کے آئے، جی آیاں نوں، ویلکم، خوش آمدید آکھنے آں۔ جناب، تسی ساڈی براڈ تے آئے، بڑا ہی چنگا لگا۔ اک دو شعر پیش کر کے جناب میں براڈ دا باقاعدہ آغاز کر دینا۔ بجھو بجھارتاں پروگرام تسی روزانہ پاکستانی ٹائم دے مطابق 8:30 وجے یا 8:45 وجے جناب تسی ویکھ رہے ہو مینوں۔ انشاءاللہ تعالیٰ امید کرساں کہ جتنے کہ لوگ مینوں ویکھدے نیں، اوہ سارے خیر و عافیت نال ہوسن اور اپنے خوبصورت انداز دے نال اپنی زندگی بسر کر رہے ہوسن۔ تے میں اک واری فیر دعا کردا چلاں کہ اج کل جیہڑا پرفتن دور ہے، ایہدے اندر اگر دشمن ویسے نہیں پہنچ سکدا پیا تے اوہ جناب جادو دا سہارا لے رہیا۔ اللہ پاک میرے دوستاں نوں جادو دے اثرات توں، حاسد دے حسد توں اور شیطان دے شرور توں جناب اللہ پاک پناہ عطا فرماوے۔ چلو تے فیر اک شعر جناب، اک دو شعر میں پیش کرنا، اس توں بعد براڈ دا باقاعدہ آغاز ہو جائے گا اور اسی جناب بجھارت، اج دی بجھارت دے نال پہلی بجھارت جناب میں تہاڈی سماعت دے نظر کر دیواں گا۔ اجے کچھ لوگاں دا انتظار وی ہے کہ کچھ لوگ اجے جیہڑے میرے نال پیار کردے، جگہ میری چینج ہوندی رہندی ہے، اکثر میرے کول مہمان ٹھہردے نیں تے فیر مینوں اپنے کمرے چ بہہ کے تے جناب تہاڈے نال۔ محترمہ صغریٰ بتول صاحبہ فرما رہیاں نیں کہ تسی وی لاگ بنا کے اک اپلوڈ کرو کہ تہاڈا گھر کس طریقے دا اور تہاڈا پنڈ کس طریقے دا۔ تے انشاءاللہ تعالیٰ کل دا وی لاگ اسے تے ہوئے گا۔ میں اپنے پنڈ دا تہانوں وزٹ کراواں گا کہ پنڈ کس طریقے دا ہے۔ تے جناب، میں اک غریب جیہا بندہ واں، ایڈا کوئی شاہوکار تے میں بالکل نہیں ہاں۔ بہرحال، تہاڈے تعاون نال الحمدللہ اللہ پاک سوہنی روزی دے رہیا ہے۔ جی بھائی جان، ٹھیک ہو، خیریت ہے؟ بالکل جی، خیر خیریت ہے۔ پرویز سومرو صاحب، بے حد شکریہ، تسی ساڈی براڈ تے آئے اور بڑا ہی چنگا لگا۔ اللہ پاک دن دگنی رات چگنی ترقی دیوے۔ تے جناب، شعر سماعت کردے جاؤ کہ جیہڑا عشق نبی وچ ڈول گیا، نسلاں نوں سمجھو رول گیا، اور آقا دے باجھوں دل تیرا جیویں ڈاکو کمرہ پھول گیا۔ آقا دے باجھوں دل تیرا جیویں ڈاکو کمرہ پھول گیا، تے تیرے منہ تے اوہو لگنا اے جیہڑا رنگ توں ایتھے گھول گیا۔ ہک واری ماریا سد رو کے، آ سوہنا میرے کول گیا۔ لوکاں نے چمے ہتھ میرے، میں جتھے نعتاں بول گیا۔ ماں باپ تے بیلی وی بھل گئے جدوں میں آقا دے کول گیا۔ ماں باپ تے بیلی وی بھل گئے جدوں میں آقا دے کول گیا۔ محمد ایان عطاری صاحب تشریف لے کے آئے نیں، آکھدے پئے نیں، السلام علیکم۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ کیا حال ہیں آپ کے؟ میں بالکل ٹھیک ٹھاک اور امید کرنا کہ تسی وی ٹھیک ٹھاک ہوسو، خوش باش ہوسو اور اپنے خوبصورت انداز دے نال اپنی زندگی بسر کر رہے ہوسو۔ اور میری دعا ہے تہاڈے واسطے کہ اللہ پاک تہانوں ہمیشہ سلامت رکھے، ہسدے رہو، وسدے رہو، کدی کوئی غم دا سایہ تہاڈے نزدیک نہ آوے۔ اللہ کریم جادوگراں دی جادوگری توں، حاسد دے حسد توں اور جناب شیطان دے شر توں تہانوں محفوظ رکھے۔ جناب، پہلی بجھارت میں تہاڈی سماعتاں دی نظر کر رہیا۔ تے جنہاں لوکاں نے بجھارتاں مینوں ریکارڈ کروائیاں ہن، اوہ بجھارتاں وی اج میں شامل کرنیاں ہن۔ اور اسی طریقہ کار ایہہ رکھ رہے ہاں کہ ہر بندہ جناب اپنی بجھارت بجھواوے اور باقی دے لوک اوہنوں جواب دیون گے۔ جناب، پہلی بجھارت سنو تے ایہدا جواب دیون دی ضرور کوشش کرنا۔ جیہڑے لوک نویں آ رہے نیں، جیہڑے براڈ نوں لائک کر دینا، بے حد شکریہ۔ لائک کرن نال کوئی وی نقصان نہیں ہونا، تہاڈے بھائی دا فائدہ ہو جانا۔ اس توں علاوہ وی اک اپنا چینل ہے خیال ٹی وی دے نام توں۔ جناب، اج میں ویڈیو اپلوڈ کیتی اور پہلا کمنٹ جیہڑا مینوں آیا، اوہ جناب آیا محترمہ صغریٰ بتول صاحبہ دا۔ دوسرا کمنٹ آیا محترمہ صغریٰ بتول صاحبہ دا، انہاں نے ویڈیو نوں پورا واچ کیتا۔ بے حد شکریہ تہاڈا، تسی خیال ٹی وی نوں وزٹ کیتا، اللہ پاک تہانوں سلامت رکھے۔ ہری ڈنڈی لال کمان، ہری ڈنڈی لال کمان، توبہ توبہ کرے انسان۔ جناب، ایہہ پہلی بجھارت دا ضرور جواب دینا۔ ہری ڈنڈی لال کمان، توبہ توبہ کرے انسان۔ ضرور جناب اس بجھارت دا جواب دے دینا۔ جتھے جتھے میری آواز جا رہی ہے، مینوں لوک ویکھ رہے نیں، میری اک واری فیر دعا ہے کہ اللہ پاک ساریاں نوں سلامت رکھے۔ اور دعاواں اپنا اثر رکھدیاں نیں، اپنا رنگ رکھدیاں نیں۔ جیہڑا حاسد ہے، اگر حسد کردا ہے تے اوہدے حسد دا، اگر حسد دا اثر ہو سکدا ہے تے کی خیال ہے دعاواں دا اثر نہیں ہو سکدا؟ دعاواں دا وی اثر ہوندا جناب۔ اگر جیہڑیاں دعاواں تہاڈے حق وچ منگوائیاں جاندیاں نیں یا تسی منگدے ہو، تے جناب اوہ دعاواں جا کے اگر اوہ قبول نہ وی ہوون تے اوہ جناب جا کے محفوظ کر لئیاں جاندیاں نیں، جیہڑیاں کہ آخرت وچ وی ساڈے جناب کم آ جان گیاں۔ اور اللہ پاک کولوں دعا منگدیاں رہنا چاہیدا ہے، کدی اللہ دی رحمت توں مایوس نہیں ہونا چاہیدا۔ تے جناب، ہوتا وہی ہے جو منظورِ خدا ہوتا ہے، ہوندا اوہی ہے جیہڑا منظورِ خدا ہوندا ہے۔ حاسد ویسے ہی حسد کردے رہ جاندے نیں، جادوگر ویسے ہی جادوگری کردے رہ جاندے نیں، لیکن ہوندا اوہی ہے تے جیہڑا منظورِ خدا ہوندا۔ جناب، جواب ساڈے کول آ گیا ہے۔ جناب محمد فیاض عطاری صاحب اج ذہن نوں جناب بڑا تیز کر کے بیٹھے نیں۔ انہاں نے پہلی بجھارت دا جواب دتا ہے مرچ۔ بالکل جی، مرچ ہی ہے کہ ہری ڈنڈی لال کمان، توبہ توبہ کرے انسان۔ جدوں بندہ اس نوں کھا لیندا ہے تے فیر جناب توبہ توبہ ہو ہی جاندی ہے۔ ایہہ مرچ ہے۔ تے ایہہ جناب، ایہدا جواب تہاڈا درست ہے۔ اللہ پاک تہانوں سلامت رکھے اور تسی ہمیشہ ہسدے وسدے دسدے رہو، کدی کوئی غم دا سایہ نہ آوے تہاڈے نزدیک۔ بالکل جی، اگلی بجھارت دی طرف آپاں چلے جانے ہاں۔ دو کسان لڑدے جاندے، اپنی زمین آن ودھاندے۔ جناب، ایہہ کی شے ہے؟ جناب، ضرور لکھ کے سینڈ کر دینا۔ دو کسان لڑدے جاندے، اپنی زمین آن ودھاندے۔ جناب، دو کسان لڑدے جاندے، اپنی زمین آن ودھاندے۔ السلام علیکم صاحب، آکھدے پئے نیں جی ناصر، حافظ ناصر صاحب، جی آیاں نوں، ویلکم، خوش آمدید۔ جناب، تسی براڈ تے آئے، بڑا چنگا لگا۔ حافظ ناصر صاحب، اللہ پاک تہانوں سلامت رکھے، جادوگراں دی جادوگری توں، حاسد دے حسد توں اور جناب شیطان دے شرور توں اللہ پاک تہانوں محفوظ رکھے اور تسی ہمیشہ ہسدے وسدے دسدے رہو، کدی کوئی غم دا سایہ نہ آوے۔ تہانوں welcome back ہو گیا جناب، کافی دناں توں بعد تہاڈی زیارت ہو رہی ہے تے بڑا اچھا لگ رہیا کہ تسی جناب براڈ تے آ گئے اور براڈ نوں چار چن لگ گئے۔ حافظ ناصر صاحب آکھدے پئے نیں، آمدِ مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم و صحابہ۔ آمین ثم آمین آکھدے پئے نیں۔ بے حد شکریہ ناصر صاحب، تسی براڈ تے آئے۔ لاہور ہو یا پنڈ چ ہو جناب، ایہہ وی ضرور لکھ کے دس دینا۔ اگر لاہور ہو تو لاہور دا موسم کیویں ہے؟ I am Kashmir، جناب کشمیر توں تشریف لے کے آئے نیں لالا۔ جناب ولاگر نیں جناب ساڈے نال، ایہہ کشمیر دی سرزمین توں۔ جی آیاں نوں آکھنے آں، خوش آمدید آکھنے آں، تسی براڈ تے آئے تے بڑا چنگا لگا جناب، welcome back ہو گیا۔ رائے بشارت علی کھرل صاحب تشریف فرما ہوئے نیں جی۔ بسم اللہ جناب، ویلکم، خوش آمدید۔ تسی پروگرام وچ آئے، تہاڈے واسطے دعا ہے، براڈ نوں لائک we کر دینا۔ دعا ہے کہ اللہ پاک تہانوں حاسد دے حسد توں، جادوگراں دی جادوگری توں اور شیطان دے شرور توں اللہ پاک پناہ عطا فرماوے۔ Thank you بھائی۔ بالکل جی، thank you والی کوئی گل نہیں۔ تسی اگر ساڈی یوٹیوب فیملی دا حصہ بنے ہو تو ساڈا ویلکم آکھنا تہانوں بندا ہے۔ لولب ویلاگر، اسے طریقے دا جناب ناں ہے۔ میرے پڑھن وچ ہو سکدا مینوں دشواری ہو رہی ہووے۔ بہرحال، تسی براڈ تے آئے، جیہڑی ساڈی یوٹیوب پوری فیملی ہوندی، پوری فیملی دی طرفوں جناب تہانوں جی آیاں نوں، خوش آمدید۔ تہاڈا براڈ تے آنا ساڈے واسطے جناب میں سمجھنا کہ قابلِ سعادت ہے۔ بے حد شکریہ جناب۔ ضرور دسنا بجھارت دا جواب کی بندا کہ دو کسان لڑدے جاندے، اپنی زمین آن ودھاندے۔ جناب، ضرور اس دا بجھارت دا جواب دیون دی کوشش کرنا۔ ایہہ رائے بشارت علی صاحب کل جناب چشتیاں دی سرزمین تے آن، مینوں فون کر کے، مینوں جناب واٹس ایپ تے انہاں نے کیتا اور واٹس ایپ تے مینوں دسیا کہ اسی میں چشتیاں گیا ہویا، اس واسطے میں براڈ تے نہیں آ سکیا۔ تے جناب، تسی جتھے وی رہو، خوش رہو، راضی رہو، ہسدے وسدے دسدے رہو، اور میسج کر کے دس دتا کرو کہ تسی خیر و عافیت نال ہو۔ شکریہ آکھدے پئے نیں جناب رائے بشارت علی صاحب۔ شکریہ دی کوئی گل نہیں، تسی جناب ساڈی فیملی the حصہ ہو اور کمی محسوس ہوندی ہے جدوں تسی تشریف لے کے نہیں آندے ہو۔ اجے اک دو لوگ ہور وی نیں جیہڑے تشریف لے کے اجے تک نہیں آ رہے۔ حسن نانگی وی نہیں آ رہیا، تے انشاءاللہ تعالیٰ اوہ وی جلدی پہنچ جاندا ہے براڈ تے۔ اور اس توں علاوہ جیہڑے باقی لوگ سانوں ویکھدے نیں، ساڈے نال پیار کردے نیں، اللہ پاک اوہناں نوں سلامت رکھے۔ حافظ ناصر صاحب جناب دل دے بھیج رہے نیں سانوں۔ جناب، بجھارت دا جواب ضرور دینا اگر آؤندا ہووے تے۔ دو کسان لڑدے جاندے، اپنی زمین آن ودھاندے۔ جناب، کی ہو سکدا ہے جناب؟ بڑی قدیم جیہی اک شے ہے، ہن وی شاید ہووے، لیکن اجے کچھ ایسیاں شیواں نیں جیہڑیاں کہ ناپید ہوندیاں جا رہیاں نیں۔ اک دو شعر وی سماعت کر لوو تے جناب بجھارت دا جواب وی دیون دی ضرور کوشش کرنا۔ پہلے، یعنی کہ کچھ سال پہلے لوگ بجھارتاں بجھیندے ہن۔ جدوں ڈیجیٹل دور نہیں آ، اودوں لوگ بجھارتاں ہی بجھیندے ہوندے ہن اور فیر بچیاں نوں بجھارتاں بجھا کے اوہناں دا آئی کیو لیول چیک کردے ہن کہ ساڈے بچیاں دے اندر کانفیڈنس یا ساڈے بچیاں دا دماغ کس طریقے کم کرنا شروع کر دتا ہے۔ جس طریقے جسمانی ورزش ہوندی ہے، اسے طریقے جناب دماغی ورزش وی ہوندی ہے اور دماغی ورزش وی ضرور کرنی چاہیدی ہے۔ کچھ سوالاں دے جواب دے کے وی دماغی ورزش ہوندی ہے۔ اس توں علاوہ کچھ مراقبے نیں، مراقبے نال وی تسی دماغی ورزش کر سکدے ہو۔ اگر جیہڑا چاہندا ہے کہ ساڈا دماغ سارا دن پرسکون رہوے، سارا دن کم کرن توں بعد ساڈے دماغ نوں تھکاوٹ نہ ہووے، تے اوہ جناب رات نوں جلدی سون تے صبح جلدی اٹھن دا وی کرے چارہ، اور اس توں علاوہ سورج نکلن توں پہلے سانس و تنفس دیاں مشقاں کیتیاں کرے تے اوہدا دماغ ریلیکس ہو جائے گا۔ سانس و تنفس دیاں مشقاں کس طریقے ہوندیاں نیں، ایہہ وی میں کوئی ویڈیو اپنے خیال ٹی وی یوٹیوب چینل تے میں پہلے اپلوڈ کر چکا واں کہ سانس و تنفس دیاں مشقاں کس طریقے ہوندیاں نیں اور جنات دے شر توں کیسے بچنا ہے، ایہدیاں ویڈیو وی میں اپنے خیال ٹی وی یوٹیوب چینل تے جناب اپلوڈ کر چکا، جا کے ضرور وزٹ کر لینا۔ اگر تسی چاہ رہے ہو، محسوس کرنا چاہ رہے ہو کہ ساڈے گھر وچ کوئی طاغوتی طاقتاں ہے نیں یا ساڈے گھر دے اندر کوئی جنات دا کوئی خلل ہے یا ساڈے گھر دے اندر جیہڑی لڑائی جھگڑا ہو رہیا ہے یا گھر وچ اکثر لوگاں، گوگل کا باپ محمد علی، خضر بھائی، جناب، گوگل توں تسی سرچ شاید کیتا ہونا جناب، بالکل ایسی کوئی وی گل نہیں۔ تے تسی جناب ضرور بجھارت دا جواب دیون دی کوشش کرنا۔ دو کسان لڑدے جاندے، اپنی زمین آپ ودھاندے۔ جناب، بے حد شکریہ ناصر صاحب، تسی پروٹوکول تے رہے ہو، آؤ نا وچ میدان دے بجھارت دا جواب لے کے۔ تہانوں گل کر رہیا ساں، اگر تہانوں پتہ چلے کہ تہاڈے گھر دے وچ نیگیٹیوٹی ہے یا گھر وچ لڑائیاں ہوندیاں نیں، اکثر لوگ بیمار رہندے نیں اور تسی چیک کرنا چاہ رہے ہوندے ہو جی، تسی چیک کرنا چاہ رہے ہوندے ہو کہ ساڈے گھر وچ نیگیٹیوٹی ہے، کوئی جادو ہے، کوئی ٹونا ہے، کوئی حاسد دی حسد دا اسی شکار ہیں، تو اوہدے واسطے آسان جیہا طریقہ تہانوں میں اج جناب دس رہیا اور میرا پریکٹیکل طریقہ ہے۔ تسی وی ضرور اس نوں آزما لینا اور اس توں فائدہ حاصل کر لینا۔ تسی کم ایہہ کرنا ہے کہ جناب چار پیالیاں دے اندر یا اک آسان طریقہ ہے کہ دو گلاس کچ دے لے جاون، اوہدے وچ ادھا پانی پا کے اوہدے وچ نمک پا دتا جاوے، سالٹ پا دتا جاوے اور اوہنوں اس جگہ تے چھپا کے رکھنا ہے جتھے تہاڈی نظر وی نہ پوے۔ تیسرے دن اوہنوں کڈھ کے ویکھنا ہے، اگر پانی پیلا ہو چکا ہووے تے یقیناً جناب تہاڈے گھر کوئی نیگیٹیوٹی ضرور ہے۔ اگر پانی پیلا نہ ہووے، اپنی اصل حالت چ رہوے، تے جناب فیر تہاڈے تے نیگیٹیوٹی کوئی نہیں ہے۔ جناب، جیہڑا جادو ٹونا ہے، ایہہ اج توں تاں ہے نہیں، حضرت آدم علیہ السلام توں چلدا آ رہیا۔ حاسد دا حسد جیہڑا ہے، ایہہ حضرت آدم علیہ السلام توں ہی چلدا آ رہیا ہے اور ایہنے قیامت تک چلنا ہے، لیکن اپنے آپ نوں محفوظ رکھنا ایہہ بندے دا بنیادی حق ہے اور رکھنا وی چاہیدا ہے۔ ضرور ہے جناب، جا کے تسی ایہنوں اپلائی کرنا اور تہانوں پتہ چل جائے گا کہ ساڈے گھر دے وچ نیگیٹیوٹی ہے کہ نہیں۔ بہرحال، بجھارت دی طرف آؤندے آں، بجھو بجھارتاں۔ تسی پروگرام ویکھ رہے ہو اور دسو جناب کہ دو کسان لڑدے جاندے، اپنی زمین آپ ودھاندے۔ تہاڈے میسج نہیں میرے تک پہنچ رہے، کوئی میسج فالٹ ہے یا کی مسئلہ ہے، یا تسی میسج کر ہی نہیں رہے۔ اور اس توں بعد سانوں رائے بشارت علی صاحب نیں، جنہاں دا تعلق عارف والے دی سرزمین توں ہے اور ساڈے پکے ویور نیں، یوٹیوب فیملی دا حصہ نیں، اوہناں نے اک بجھارت مینوں لکھ کے سینڈ کیتی سی، اوہ وی میں تہاڈے نال جناب شیئر کرنی ہے۔ اوہدا جواب وی میں تہاڈے کولوں ضرور لینا ہے کہ اوہدا جواب کی بندا ہے۔ پروگرام بجھو بجھارتاں تہانوں کس طریقے دا لگ رہیا جناب، کوئی فیڈ بیک دے دینا، کوئی لکھ کے سینڈ کر دینا۔ اور خیال ٹی وی جیہڑا ہے، اوہنوں وی ضرور تسی اک واری وزٹ کر لینا۔ خیال ٹی وی تے بہت ہی گھٹ ویوز آ رہے جے، نہ ہون دے برابر، بلکہ اس طریقے کہ اس تے 8200 توں پلس اس تے سبسکرائبر نیں، لیکن جدوں ویڈیو اپلوڈ کری دی اے، چھ توں ست توں نو ویوز اس تے آؤندے نیں۔ میں سمجھنا کہ جناب کافی نہیں نیں۔ تے تسی کی سمجھدے ہو؟ اگر کافی نہیں نیں تے ضرور اک واری وزٹ کرو، تہاڈا کچھ وی نقصان نہیں ہونا، تہاڈے بھائی دا فائدہ ہو جانا ہے۔ میں چاہنا کہ جلدی توں جلدی جیہڑا چینل گرو کرے۔ بھائی صاحب، آپ دعا کیتی کرو، اللہ پاک کرم کرسی۔ بالکل جی، اللہ کریم کرم ہی فرمیندے نیں، لیکن ویکھو نا جی، اللہ پاک تاں 70 ماواں جتنا پیار کردا اے، اللہ پاک تاں کسے تے ظلم نہیں کردا۔ انسان اپنے نفس تے آپے ہی ظلم کر رہیا اے، لیکن جیہڑے باقی دنیا دے معاملات بنے ہوئے نیں، ایہناں توں وی منہ نہیں پھیریا جا سکدا۔ بندہ ٹرین دے اگے لما ہو کے ایہہ تاں نہیں کہہ سکدا کہ جناب، اپنی جیہڑی احتیاط اے، احتیاط ضروری اے۔ اللہ پاک نے سانوں عقل سلیم نال اسے واسطے نوازیا اے کہ تسی اپنی احتیاطاں وی کرو اور اپنی احتیاط کر کے اپنی زندگی نوں آسان بناؤ۔ باقی سارے معاملات اللہ کریم ہی بہتر کردا ہوندا اے اور اللہ توں وڈی کوئی طاقت نہیں۔ لیکن نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم تے جادو دا ہو جانا، ایہہ سانوں امت نوں دسیا گیا کہ ایہہ ممکن اے، ہو سکدا اے، ایہہ وی اللہ دے اذن نال ہوندا اے۔ فیر اوہدا میتھڈ we سانوں دسیا گیا، علاج وی دسیا گیا۔ ایہنوں ہن اپلائی کرنا اگاں امت دا کم اے، اپلائی کردی اے یا نہیں کردی، ایہہ تے فیر انساناں تے ڈیپینڈ کردا اے۔ بہرحال، اپنا پروگرام اے بجھو بجھارتاں، جیہڑی میں بجھارت تہاڈے کول بجھوائی اے، دا دورانیہ جناب ساڈے کول 20 منٹ دا سی، جیہدے وچ 16 منٹ ہو چکے نیں، 4 منٹ بقایا نیں۔ 4 منٹ وچ تسی اپنا جواب ریکارڈ کرا سکدے او کہ ایہدا جواب کی بندا اے۔ اس توں بعد جیہڑی رائے بشارت نے مینوں بجھارت جناب لکھ کے سینڈ کیتی سی واٹس ایپ دے تھرو، اوہ میں تہاڈے نال شیئر کرنی، اوہ بجھارت دا کی جواب بندا اے۔ رائے بشارت نے مینوں جواب وی اوہدا دسیا سی۔ تے جناب، تسی وی اپنی بجھارتاں اس طریقے کمنٹ باکس وچ بھیج سکدے او تاکہ دوسرے لوک اوہ بجھارتاں نوں بجھن۔ جیہڑے لوک اپنے وڈیاں کول بہندے ہن جا کے، تے اوہناں نوں شاید بجھارتاں دا پتہ ہووے۔ ایہہ ہے تے جیہڑا ایہہ ورژن اے، ایہہ اک اولڈ ورژن اے تے ناپید وی ہوندا جا رہیا اے۔ بہرحال، میں اک کوشش کر رہیا کہ ایہہ دوبارہ زندہ رکھے۔ دوبارہ بتانا بھائی صاحب، دوبارہ کی تہانوں دسیے جناب؟ بجھارت تہانوں دوبارہ دسیے کہ دو کسان لڑدے جاندے، اپنی زمین آن ودھاندے۔ جناب، کی ہو سکدا اے؟ بجھارت وچ اڈاونی ہوندی، اڈان ہی ہوندی، سوال ہی ہوندا اے۔ دو کسان لڑدے جاندے، مطلب کوئی نہ کوئی مثال ہی ہوندی اے۔ بجھارت دا اگر پورے دا پورا مفہوم پیش کر دتا جاوے تے فیر اوہ بجھارت بجھارت نہیں رہندی، فیر تاں جناب اوہ حل ہو جاندی اے۔ تسی ایہدا جواب دیون دی ضرور کوشش کرنا۔ محترمہ صغریٰ بتول صاحبہ نال نال کھانا وی پکا رہیاں نیں، نال مینوں پکا پتہ اے کہ اوہ براڈ سن رہیاں نیں۔ محترمہ صغریٰ بتول صاحبہ عرب دی سرزمین دے نال جنہاں دا تعلق اے، اوہناں نے مینوں کل رات نوں میسج دے کے تے مینوں کہہ رہیاں سی کہ میں اپنے بھائی واسطے اک موبائل فون گفٹ کرنا چاہ رہی ہاں، لیکن ایتھوں کوئی آوے تاں میں اوہ ضرور جناب، تے میں اوہنوں کہہ دتا کہ بھائیاں دا حق بندا اپنے بھراواں نوں کوئی نہ کوئی شے گفٹ کرنی۔ تہاڈا گفٹ میرے تک پہنچ گیا اور تسی کہہ دتا تے یقین جانو دل وڈا ہو گیا اور انج لگا کہ جیویں میری بھین نے گفٹ بھیج وی دتا اور میرے کول پہنچ وی گیا۔ اس دی بالکل کوئی ضرورت نہیں۔ اللہ پاک تہانوں ہمیشہ سلامت رکھے اور تسی ہسدے وسدے۔ چاند اور سورج بالکل نہیں ہے رائے بشارت علی صاحب، لیکن تہاڈی ہمت نوں سلام ہے کہ تسی جناب کوشش کیتی ہے، بجھارت بجھن دی کوشش کیتی ہے تے چند تے سورج تسی جواب دیون دی وی کوشش کیتی جناب۔ اس گلوں میں تہاڈے تے بڑا خوش ہاں۔ عارف والے دی سرزمین زرخیز ہے جناب، پچھاں کسے گل توں وی نہیں ہے۔ تے رائے بشارت علی صاحب، تے کل تسی چشتیاں گئے، تہاڈے معاملات اللہ پاک نے بہتر کیتے ہونے نیں۔ اللہ پاک تہانوں ہمیشہ سلامت رکھے۔ دو کسان، کل پرویز سومرو صاحب وی چشتیاں ہی آن، میرا خیال ہے اوہناں دے کول اے پی وی گڈی، اگر کوئی اوہدے کول خدمات حاصل کرنا چاہوے تے نمبر وی میں تہانوں دس دیاں گا جناب، اوہدے کول تسی خدمات وی حاصل کر سکدے ہو۔ اے پی وی گڈی ہے اور رینٹ تے چلیندے ہوندے نیں۔ جی جی، بالکل جی، رائے بشارت علی صاحب، بے حد شکریہ۔ تہاڈی بجھارت جیہڑی تسی مینوں لکھوائی سی، اوہ میں جناب، اس توں اگلی بجھارت اوہ ہے۔ تے ساڈے کول ٹائم ہے 2 منٹ، 2 منٹ توں بعد میں تہاڈا ایہدا جواب دینا ہے۔ قدیم ایہہ شے ہے اور زیادہ تر عورتاں جیہڑیاں نیں استعمال کردیاں نیں۔ انجینئر تنویر بھٹی آکھدے پئے نیں، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ بھائی انجینئر تنویر بھٹی صاحب، بے حد شکریہ، تسی ساڈی براڈ تے آئے، بڑا چنگا لگا۔ اللہ پاک دن دگنی رات چگنی ترقی دیوے، شرور دے شر توں بچاوے تے جناب جادوگراں دی جادوگری توں اور حاسد دے حسد توں تہانوں بچاوے اور دن دگنی رات چگنی ترقی عطا فرماوے۔ آمین لکھ کے جناب ضرور سینڈ کر دینا۔ ساڈیاں پنجابی بجھارتاں دا پروگرام ہوندا ہے، اسی اس تے جناب پنجابی بجھارتاں لے کے آئی دیاں اور لوکاں کولوں جواب پچھائی دین تاکہ ساڈی پنجابی جیہڑی ثقافت ہے اوہ تھوڑی تھوڑی زندہ رہوے۔ جناب، بجھارت ساڈی سی، دو کسان لڑدے جاندے، اپنی زمین آن ودھاندے۔ ایہدا جواب جناب میں تہانوں دے رہیا۔ ایہدا جواب بندا جے، اگے عورتاں ہوندیاں ہن تے سویٹر بندیاں ہوندیاں ہن، ہن وی شاید بنیا جاندا ہے۔ آمین ثم آمین، آپ کی بھی بھائی، آپ کو بھی بھائی۔ بے حد شکریہ جناب تنویر صاحب، تسی میری براڈ تے آئے، تسی اج پہلی دفعہ آئے ہو اور پوری یوٹیوب فیملی دی طرفوں تہانوں جی آیاں نوں، خوش آمدید۔ تہاڈا براڈ تے آنا ساڈے واسطے جناب بہت خوشی دا باعث بنیا۔ اللہ پاک تہانوں ہمیشہ سلامت رکھے اور تسی ہسدے وسدے دسدے رہو۔ جناب، سویٹر بندیاں ہوندیاں ہن تے دو اوہ ہوندیاں ہن سلائیاں، اوہ آپس دے وچ جیہڑے ایس طریقے کردیاں ہن تے اوہ سویٹر ودھدا جاندا۔ ایہہ جناب ایہدا بجھارت دا جواب بندا جے کہ دو کسان لڑدے جاندے تے اپنی زمین آن ودھاندے، اوہ ودھدا جاندا سویٹر، اوہ بندے جاندے ہن۔ اوہ ایس طریقے ہو رہی اے لڑائی، اوہدے لئی ویکھ کے فیر بجھارتاں والیاں نے اپنی ایہہ بجھارت جناب، انہاں نے بجھارت ایہہ بنا لئی۔ بجھارت فیر بن جاندی ہوندی بجھارت۔ اگلی بجھارت دی طرف وی جانے آں جناب۔ اگلی بجھارت بجھاون توں پہلے اک واری فیر میں ساریاں نوں جی آیاں نوں، خوش آمدید آکھ رہیا۔ جیہڑے براڈ تے آ رہے او، تہانوں گزارش اے کہ جناب براڈ نوں لائک کر دینا۔ لائک کرن نال تہاڈا کوئی وی نقصان نہیں ہونا، میری ذرا حوصلہ افزائی ہو جاندی اے۔ اوہ کیہڑا جانور اے کہ جیہڑا بچے پیدا کردیاں ہی مر جاندا اے؟ جناب، ایہہ اگلا اپنا سوال اے، اس تے ضرور غور کرنا اور ایہدا جواب دیون دی کوشش کرنا۔ اوہ کیہڑا جانور اے جیہڑا بچے پیدا کردیاں ہی مر جاندا اے؟ جناب، ایہدا جواب ضرور دیون دی کوشش کرنا اور تھوڑا جیہا دماغ دے اُتے زور وی دیو۔ دماغ دی اک ورزش ہوندی اے۔ ورزش دماغ دی ایہہ ہوندی کہ ایہدے نال تھوڑا جیہا کچھ مثبت سوچیا جاوے، کوئی کرید کیتی جاوے۔ جناب، ایہہ ورزش اے، نہ کہ ایہدے نال کوئی نیگیٹیوٹی سوچی جاوے۔ اور تہانوں اک ہور وی بڑی اہم گل دسدا جاواں، جنہاں دیاں محفلاں پاک ہوندیاں نیں، اوہ پاک نہیں ہوندے، جنہاں دی تنہائیاں پاک ہوندیاں نیں، اصل وچ لوک اوہ پاک ہوندے نیں۔ بالکل کتنا کو ایگری ہو تسی اس جناب گل دے نال، اوہ وی لکھ کے بھیج دینا۔ اور ایہہ ضرور دسنا کہ اوہ کیہڑا جانور اے جیہڑا بچے پیدا کردیاں ہی مر جاندا اے۔ جناب، ضرور پیدا کرنا ہی جی، بالکل کھچر نہیں اے۔ میرے کول ہی جناب پرویز سومرو صاحب بیٹھا اے تے آکھدا پیا کھچر۔ میں کہوں کھچر نہیں اے جناب، ہور دسو، جاندار اے بچو، کیہڑا جیو اے جیہڑا بچے پیدا کردیاں ہی مر جاندا اے؟ چمگادڑ، چمگادڑ وی نہیں اے جی۔ انجینئر تنویر بھٹی صاحب، لیکن تہاڈی ہمت نوں داد دے رہیا کہ جناب تسی بجھارت دا جواب دیون دی کوشش کیتی، لیکن چمگادڑ نہیں اے۔ اوہ کیہڑا جیو اے، اوہ کیہڑا جاندار اے، اوہ کیہڑا جاندار اے جناب جیہڑا بچہ پیدا کردیاں ہی مر جاندا اے؟ جناب، ضرور اس بجھارت دا جواب دینا اور اس بجھارت واسطے سوچنا۔ تہانوں دسدا چلاں، انجینئر تنویر بھٹی صاحب جیہڑے نیں، ایہہ انہاں دا تعلق پاکپتن دی سرزمین دے نال اے اور ایہہ ماسٹر نیں جناب، بڑے اچھے انسان نیں۔ اللہ پاک انہاں نوں دارین دی خوشیاں دے۔ پہلے خیال ٹی وی تے وی تشریف لے کے آؤندے ہوندے سی، ہن پتہ نہیں کی ہویا، خیال ٹی وی توں ذرا منہ موڑ گئے نیں۔ حالانکہ اس تے کنٹینٹ اچھا اے جناب، اس تے معلوماتی ویڈیو آؤندیاں نیں۔ ضرور کدی جا کے تسی وزٹ کر لینا۔ اگر جے نہ چنگیاں لگن تے جناب چینل نوں نہ کچھ سبسکرائب کرنا، اگر چنگیاں لگ جاون، اگر نہ وی چنگیاں لگن تے سبسکرائب کر لینا، اوہدے نال کوئی وی نقصان نہیں ہوندا۔ سبسکرائب کرن نال شاید تہاڈے دماغ وچ ہووے کہ کوئی نقصان ہو جائے گا، بالکل کوئی نقصان نہیں ہونا۔ ضرور دسنا کہ اوہ کیہڑا جیو اے، اوہ کیہڑا جانور، اوہ کیہڑا جاندار اے جیہڑا کہ بچے پیدا کردیاں ہی مر جاندا اے۔ جناب، ضرور ایہدے جواب دیون دی کوشش کرنا۔ بڑا انٹرسٹنگ سوال اے جناب، بڑا بہترین سوال اے اور تہاڈے دماغ نوں انشاءاللہ تعالیٰ ایہنے جا کے ضرور جھنجھوڑیا ہونا اے۔ بچھو، واہ جی واہ، رائے بشارت علی کھرل صاحب، بچھو۔ بچھو جناب جدوں بچے پیدا کردا اے تے بچیاں دی پہلی خوراک ہی بچھو اپنے انہاں نوں کنڈ تے لد لیندا اے اور اوہ کھانا شروع کر دیندے نیں بچھو نوں، اور اوہدے بچے ہی بچھو نوں کھا جاندے نیں۔ مطلب بچھو ہی اے جناب، ایہہ ایسا جاندار اے کہ جیہڑا بچے پیدا کردا اے۔ جی، میں دیکھتے رہتا ہوں۔ بالکل جناب، بے حد شکریہ انجینئر تنویر بھٹی صاحب، تسی ویکھدے رہندے ہو تاں۔ جناب، بچھو جدوں بچے پیدا کردا اے، اوہ بچیاں نوں اپنی فیر نا کمر تے سوار کر لیندا اے اور اوہ جیہڑا بچھو ہوندا اے، بچیاں دی جیہڑی پہلی خوراک اے، اوہ بچھو ہی بندا اے، اوہدا ماں پیو ہی بندا اے۔ جناب، بجھارت کیسی لگی، ضرور لکھ کے سینڈ کر دینا جناب۔ اچھا، جسم دے کس حصے دے وچ خون نہیں ہوندا؟ جناب، اگلی بجھارت ساڈی، اگلا ساڈا سوال ایہہ اے کہ انسانی جسم دے کیہڑے حصے وچ جناب خون نہیں ہوندا؟ ایہہ ضرور لکھ کے جناب سینڈ کرنا۔ حصہ ضرور دس دینا کہ انسان دے کیہڑے حصے وچ جناب خون نہیں ہوندا، ضرور لکھ کے سینڈ کر دینا۔ پرویز آکھدا پیا بھئی اکھ، اوئے اکھ چ ہوندا خون، اللہ دے بندیا، تینوں کنے آکھیا؟ او یار، دیکھو بھئی بجھارت بجھاون دے۔ اچھا جناب، بجھارت دا جواب جناب اوہنے سانوں دے دتا۔ میں اوہدے توں ولا رہیا سی بھئی میرے کول ہی بیٹھا تے چلو جیہڑے دوست نیں اوہ بجھارت دا جواب دیون۔ بہرحال تسی وی دیون دی ضرور کوشش کرنا۔ اور جناب رائے بشارت علی کھرل صاحب لائک کر رہے نیں جناب براڈ نوں، انہاں نے لائک دتا، بے حد شکریہ رائے صاحب تہاڈا کہ تسی براڈ جناب پروگرام نوں پسند کر رہے ہو۔ اللہ پاک تہانوں دن دگنی رات چگنی ترقی دیوے اور تسی سدا سلامت رہو، ہمیشہ ہسدے وسدے دسدے رہو۔ تے جناب سگنل دا we problem ہو سکدا، تعداد اج بہت گھٹ ہے۔ نہیں، میرے گھٹ، تہاڈے پورے۔ جناب رائے بشارت علی صاحب نے اک بجھارت بجھوائی ہے، اوہ اج جناب تہانوں، زبان آکھدے پئے نیں رائے بشارت علی صاحب، زبان نہیں ہے، زبان بالکل نہیں جناب۔ تسی غور کرو اور سوچن دی کوشش کرو، زبان نہیں ہے۔ زبان دے وچ تاں خون ہوندا اے جناب، تہانوں کنے آکھیا زبان وچ خون نہیں ہوندا؟ زبان وچ خون ہوندا۔ جے تہاڈی انفارمیشن جیہڑی اے اوہ جناب صحیح نہیں اے، زبان دے وچ بالکل خون ہوندا اے۔ میں پچھیا سی کہ اوہ کیہڑی شے اے، اوہ جسم دا کیہڑا حصہ اے جیہدے وچ خون نہیں ہوندا؟ جناب، میں ایہہ پچھیا سی، تسی زبان کہہ دتا تے خدا نخواستہ کدی زبان دنداں ہیٹھ آ کے ٹکی گئی، تہانوں اندازہ ہو جانا اے کہ خون واقعی ایہدے وچ ہوندا اے۔ ناخن، اک ناخن اے، ہور کیہڑی شے اے جناب؟ ناخن تاں بالکل اے۔ پرویز سومرو صاحب نے میرے کن وچ کہہ دتا کہ ناخن اے۔ ناخن توں علاوہ ناخن وچ وی خون ہوندا اے۔ کدی ناخن دے اُتے جناب تسی ویکھو گے نا مار کے کوئی چیز، میرے تے ناخن وچوں بھئی خون نکل آوندا اے، جدوں وی کوئی شے لگے ناخن وچوں خون آ جاندا اے۔ تہاڈے ناخن دے وچ، ہاں، ودھے ہوئے ناخن ودھ جاوے تے اوہدے وچ خون نہیں ہوندا۔ ناخن تہاڈا جواب میں درست مندا۔ اس توں علاوہ کیہڑی شے جناب جیہدے وچ خون نہیں ہوندا؟ ناخن اور بال، بالکل جناب۔ محمد ایان عطاری صاحب فرما رہے نیں وال تے ناخن، ناخن وی ہے تے وال وی نیں۔ والاں چ خون جناب نہیں ہوندا، ایہناں نوں جس طریقے مرضی ہیئر سٹائل بنایا جاوے، کٹیا جاوے تے ایہدے وچوں کوئی تکلیف نہیں ہوندی۔ اور ایہدے وچ خون جو نہیں ہوندا تے فیر تکلیف کی ہونی؟ اوہ جیہڑے آکھدے نیں نا، جیہڑے ایہہ وال نیں نا، ایہہ جاندار وی نیں، لیکن خون وی ایہناں وچ نہیں ہوندا۔ بالکل جناب، ایہناں وچ خون نہیں ہوندا۔ اور مینوں بجھارت جیہڑی بجھوائی اے رائے بشارت علی صاحب نے عارف والے دی سرزمین دے نال، اللہ نہ کرے جی، اللہ نہ کرے جی، اللہ پاک تہانوں سلامت رکھے۔ میں مثال دے طور تے گل کیتی، میں بالکل اس گل نہیں چاہندا کہ کسے دے نال وی ایہو جیہا کوئی حادثہ ہووے۔ میں تے اپنی گل کیتی بھئی میرے ناخن تے کدی کدی سٹ لگدی اے نا، تے جناب میرے چ خون آ جاندا اے۔ اوہناں نے بجھارت بجھوائی اے رائے بشارت علی صاحب، جنہاں دا تعلق عارف والے دی سرزمین دے نال۔ نکی جیہی بیری، بیر اوہندے ڈھیر، دھیاں اوہندیاں تھوڑیاں، جوائی اوہندے ڈھیر۔ ایہہ جناب بجھارت بجھوائی اے۔ ویلکم ہو گیا جناب عرفان صاحب۔ عرفان صاحب تشریف لے کے آئے نیں جی، ایہنوں خوش آمدید آکھنے آں، تسی ساڈی براڈ تے آئے، بڑا ہی چنگا لگا۔ اللہ پاک تہانوں سلامت رکھے، ہسدے وسدے دسدے رہو اور شرور تے شر توں بچاوے اللہ۔ تے جناب جادوگراں دی جادوگری توں بچاوے اور تہانوں حاسد دی حسد توں بچاوے۔ بالکل جناب، نکی جیہی بیری، بیر اوہندے ڈھیر، دھیاں اوہدیاں تھوڑیاں، جوائی اوہدے ڈھیر۔ بالکل جی، اس بجھارت دا جواب دینا۔ ایہہ بجھارت جناب سانوں ریکمنڈ کیتی اے رائے بشارت علی صاحب، جنہاں دا تعلق عارف والے دی سرزمین دے نال اے، رائے بشارت علی کھرل صاحب نے۔ اور جدوں کھرل برادری دا نام آوندا اے تے جناب سر فہرست رائے احمد علی کھرل، رائے احمد خان کھرل، جیہڑے کہ پنجاب دے حقیقی ہیرو ہن، جنہاں نے برکلے انگریز نوں اس پنجاب دے وچوں بھجایا سی، اوہناں دا نام جناب سر فہرست آ جاندا کہ کھرلاں نے اپنا تاریخ دے وچ اپنے نام رقم کیتے ہوئے نیں اور ایہناں نے تاریخ دے پنیاں اُتے روز روشن دی طرح جناب ایہناں دے کردار چمک رہے نیں۔ کھرل برادری دے جیہڑے کھرل نیں، رائے احمد خان کھرل، بنگلہ گوگیرہ دی سرزمین دے نال جنہاں دا تعلق آ۔ اگر ساہیوال تہاڈا چکر لگے تے جناب ساہیوال یادگار دے وچ گھوڑا بنایا گیا اے، گھوڑا پنجاب دی علامت بنائی گئی اے۔ اوہدیاں سائیڈاں اُتے جیہڑے ساڈے پنجابی ہیرو نیں، حقیقی ہیرو نیں، بال۔ جناب انجینئر تنویر بھٹی صاحب، تہاڈا جیہڑا جواب لیٹ ہو گیا، لیکن وال ہی نیں جنہاں وچ خون نہیں ہوندا۔ اور نکی جیہی بیری، بیر ایہدے ڈھیر، دھیاں ایہدیاں تھوڑیاں، جوائی ایہدے ڈھیر۔ جناب، ایہہ بجھارت دا کی جواب بندا اے؟ ایہہ بجھارت سانوں جناب بھیجی آئی رائے بشارت علی صاحب نے، جنہاں دا تعلق عارف والے دی سرزمین دے نال اور ساڈے نال براڈ تے وی نیں۔ ایہدا ضرور جواب دیون دی کوشش کرنا۔ ایہہ بجھارت دا کی جواب بن سکدا اے؟ اور تہانوں وی گزارش اے کہ تہاڈے کول اگر کوئی بجھارتاں ہوون تے تسی لکھ کے سینڈ کر دینا تاکہ میں اوہناں بجھارتاں نوں پروگرام دا حصہ بنا سکاں۔ محمد حسین آکھدے پئے نیں، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ حسین بھائی، وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ حسین دا تعلق عرب دی سرزمین دے نال اے اور جناب ساڈی براڈ تے آندے نیں، بڑا ہی چنگا لگدا اے۔ اللہ پاک تہانوں دن دگنی رات چگنی ترقی دیوے۔ سدا سلامت رہو، ہمیشہ ہسدے وسدے دسدے رہو اور کدی کوئی غم دا سایہ تہاڈے نزدیک نہ آوے۔ تے تسی اسے طریقے جناب براڈ تے آندے رہیا کرو۔ بڑا مان ہوندا اے کہ میری یوٹیوب فیملی مینوں ویکھ رہی اے اور مینوں سن رہی اے۔ اج تعداد گھٹ اے، تعداد گھٹ ہون دی وجہ ایہہ وی ہو سکدی اے کہ ہو سکدا اے چینل دی کوئی ریچ نہ ودھ رہی ہووے۔ اس توں علاوہ وی اپنا اک جناب چینل اے خیال ٹی وی دے نام توں، ضرور جا کے وزٹ کر لینا۔ 6 سال توں جناب میں مسلسل اس تے محنت کر رہیا، لیکن اوہدا جیہڑا ہے نا جناب، ہو لچے کو سمجھایا میں نے، صفر نتیجہ نکلا، کئی بار آزمایا میں نے، سوٹا سوٹا ہی ہوتا ہے۔ جناب، اس تے 6 سال توں میں محنت کر رہیا، مسلسل محنت کر رہیا، اور ہن تے جناب تھکاوٹ وی ہو جاندی اے اوہدی ویڈیو بناون لگیاں، کیونکہ جدوں اس دی ویڈیو نوں کوئی ویکھدا ہی نہیں تے جناب فیر بناون دا کی فائدہ؟ اللہ پاک تہاڈے گھراں دے وچوں جیہڑیاں ناچاکیاں نیں جناب، اور جتنے کو وی معاملات خراب نیں، اللہ پاک دور فرماوے۔ تے جناب پرفتن دور اے اور یقین دا جیہڑا دامن اے نا، اوہنوں تھام کے رکھنا اے اور ایسے بندے تے یقین نہیں کرنا جیہڑا بندہ یقین دے قابل نہ ہووے، اور جس تے یقین کر لیا جاوے، فیر اس توں یقین ٹٹن نہ پاوے۔ ایہو جیہے لوک تہانوں گھٹ ملن گے جیہڑے قابل اعتبار لوک ہون گے۔ اگر کوئی قابل اعتبار بندہ مل جاندا اے تے اللہ دا شکر ادا کرنا اے کہ قابل اعتبار بندہ دا زندگی تہاڈی چ آنا، ایہہ جناب تہاڈے تے اللہ دا خاص کرم اے، اور اس بندے نوں فیر سنبھال کے رکھنا ایہہ تہاڈا ہنر اے۔ بالکل جناب، نکی جیہی بیری بیر اوہدے ڈھیر، دھیاں اوہدیاں تھوڑیاں، جوائی اوہدے ڈھیر۔ ایہہ بجھارت بجھوائی اے جناب رائے بشارت علی صاحب نے، جنہاں دا تعلق جناب عارف والے دی سرزمین توں اے۔ تے جناب جواب دیون دی کوشش کرو، کوئی ناراضگی ہو گئی اے تے جناب اوہ وی دس دیو، اسی معذرت کر لینے آں۔ تہانوں ناراض تہاڈا ہونا ساڈے واسطے اک عذاب اے اور تہانوں ناراض نہیں ہونا چاہیدا۔ جناب، اپنے بجھارت دا جواب دیون دی کوشش کرو۔ رائے بشارت علی صاحب نے ایہہ بجھارت سانوں ریکمنڈ کیتی اے عارف والے دی سرزمین توں کہ نکی جیہی بیری بیر اوہدے ڈھیر، دھیاں اوہدیاں تھوڑیاں، جوائی اوہدے ڈھیر۔ جناب، ایہہ بجھارت دا کی جواب بندا اے؟ ایہدا کی جناب، ایہدا کی جواب ہوئے گا؟ ضرور لکھ کے سینڈ کر دینا۔ پروگرام 1 گھنٹے تے مشتمل ہونا اے۔ محترمہ صغریٰ بتول صاحبہ مینوں سن رہیاں نیں یا نہیں سن رہیاں؟ امید اے کہ سن رہیاں ہون گیاں اور اوہ اپنا نال کم وی کردیاں نیں، کھانا وی اوہناں نے پکانا ہوندا اے۔ اور اوہ کل راتی سد رہیاں ہن کہ اوہ ایئرپورٹ نوں کجھ ہور نام سد رہیاں ہن تے اوہناں دی بیٹی نے اوہناں نوں دسیا کہ ماں جی، ایئرپورٹ ہوندا جے، ایہدا تسی ہور نام سدی جاندے ہو۔ اوہ جناب ایئرپورٹ کن نوں لا کے اوہ نال نال پروگرام دی سماعت کر رہیاں نیں۔ بے حد شکریہ، محمد ایان عطاری صاحب۔ ہاں جی، ہاں جی۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ بھائی کیسے ہیں آپ؟ خیریت سے ہیں؟ اللہ پاک آپ کو سلامت رکھے اور گھر میں سب ٹھیک ہیں؟ بالکل جی محترمہ صغریٰ بتول صاحبہ، گھر وچ سارے ٹھیک نیں اور امید کرنا کہ تہاڈے لئی خیریت ہوئے گی۔ بجھارت دا جواب دیون دی ضرور کوشش کرنا کہ نکی جیہی بیری بیر اوہدے ڈھیر، دھیاں اوہدیاں تھوڑیاں، جوائی اوہدے ڈھیر۔ بالکل جی، انصر صاحب تشریف لے کے آئے نیں، آکھدے پئے نیں HIS جناب، کیسے ہو جناب؟ میں بالکل ٹھیک ٹھاک انصر بھائی، امید اے کہ تسی وی خیر و عافیت نال ہوسو اور اپنے خوبصورت انداز دے نال اپنی زندگی بسر کر رہے ہوسو۔ جی آیاں نوں، خوش آمدید، ویلکم آکھنے آں جی۔ تسی پروگرام وچ آئے، بڑا ہی چنگا لگا جناب۔ پوری یوٹیوب فیملی دی طرفوں تہانوں خوش آمدید۔ بشارت علی صاحب، براڈ نوں لائک we کر دیو۔ براڈ نوں لائک we کر رہے نیں اور جناب ساڈے نال محبتاں ونڈا رہے نیں اور ساڈا ساتھ وی دے رہے نیں۔ ایہہ بجھارت جناب رائے بشارت علی کھرل صاحب نے، جنہاں دا تعلق عارف والے دی سرزمین دے نال اے، اوہناں نے جناب بجھارت سانوں لکھ کے بھیجی اے کہ نکی جیہی بیری بیر اوہدے ڈھیر، دھیاں اوہدیاں تھوڑیاں، جوائی اوہدے ڈھیر۔ ایہہ جناب اوہناں نے بجھارت سانوں بھیجی اے عارف والے دی سرزمین توں۔ ایہدا کی جواب بندا اے، ایہہ تسی ضرور لکھ کے سینڈ کر دینا۔ جواب دیون دی کم از کم کوشش ضرور جناب کرنا، یا فیر صاف جواب دے دینا۔ بجھارت دا جواب میرے کول موجود اے۔ تسی اپنی بجھارت کوئی اگر ناظرین کو بجھانا چاہندے ہو، کوئی سوال اپنا بجھارت دے سامنے رکھنا چاہندے ہو، تے جناب لکھ کے سینڈ کر دیو تاکہ باقی لوگاں کول اس بجھارت دا جواب پچھیا جا سکے۔ اج تعداد گھٹ اے، تعداد گھٹ ہون دی مینوں وجہ نہیں پتہ کیوں گھٹ اے۔ حالانکہ جناب جیہڑے میرے پکے ویور نیں، جیہڑے مینوں پکا سندے نیں، کجھ لوک سوچ رہے سن کہ شاید میں ایویں آ کے کوئی ایہہ پروگرام کرن لگ جانا، ایویں ماری رکھنا شاید گلاں۔ بہرحال اس طریقے دا خیال کدی وی نہیں سوچنا۔ جیہڑے لوک میرے نال میچ کردے نیں دماغی طور تے، اوہناں نوں لگدا اے کہ سانوں اس براڈ تے بہنا چاہیدا اے، اوہ جناب آ جاندے نیں، اور جنہاں نوں لگدا اے کہ اس براڈ تے نہیں جانا چاہیدا، اوہ چلے جاندے نیں۔ ایہدے وچ تے کوئی لڑائی والی گل ہی نہیں۔ ایہہ جیہڑا ساڈا میرا اپنا اک معاملات نیں، میری اپنی اک لائف اے، اپنی زندگی اے، اور میں اپنے طرح دی آڈینس اکٹھی کر رہیا پنجابی وسیب چینل تے۔ تے جناب جنہوں چنگا پروگرام لگ رہیا ہووے، ہنٹ آکھدے نیں جی، ہنٹ وی میں تہانوں دے دینا، تسی روز جناب گھر وچ استعمال وی کردے ہو۔ ایہہ اک انج کہہ لوو کہ اک پودا ہی اے، انج ہی تسی کہہ لوو جناب، ایہنوں روز استعمال گھر وچ کیتا جاندا اے۔ ایہہ ہنٹ ہو گئی کہ نکی جیہی بیری بیر ایہدے ڈھیر، دھیاں ایہدیاں تھوڑیاں، جوائی ایہدے ڈھیر۔ بالکل جناب، ایہہ بجھارت اے، بشارت علی صاحب دی طرفوں ایہہ بجھارت اے۔ ہاں جی، لے بھئی، پرویز آہندا پیا کنڈے۔ نہیں جی، کنڈے نہیں، کنڈے نہیں نیں، کنڈے نہیں نیں جناب، تے نہ ہی ایہہ بیر دے پتر نیں۔ جناب، تسی بجھن دی کوشش کرو۔ ہن بیر دا اگر ہوندا تے میں فیر بیر دا ناں تاں نہیں نا وچ لینا، انعام تاں میرے سوکھا میں دس دتا، اس آکھیا دس میری جھولی چ کی ہے، جے بجھ لویں تے 100 روپیہ وی دیساں تے سارے آنڈے وی تیرے۔ ایہہ انج تے نہیں نا ہو سکدا۔ جناب، ضرور جناب لکھ کے سینڈ کر دینا کہ نکی جیہی بیری، بیر ایہدے ڈھیر، دھیاں دیاں تھوڑیاں، جوائی ایہدے ڈھیر۔ اک شعر وی جناب سماعت کر لوو اور شعر سنسو تے انشاءاللہ تعالیٰ تہانوں مزہ آ جاسی۔ پیر نصیر الدین نصیر دا شعر ہے اور میں اکثر پڑھدا ہونا کہ بے قدراں کجھ قدر نہ کیتی، کیتی خوب تسلی ہو۔ دنیا دار پجاری زر دے، کتیاں دے گل ٹلی ہو۔ بک بک اتھروں روسن اکھیاں، ویکھ حویلی کلی ہو۔ کوچ نصیر جدوں اساں کیتا، پے جانی تھڑتھلی ہو۔ کوچ نصیر جدوں اساں کیتا، پے جانی تھڑتھلی ہو۔ جناب بالکل، جتھے جیہڑی جگہ تے تہاڈی قدر نہ ہووے، تہانوں اگر سونے دی پلیٹ وچ وی کھانا دتا جا رہیا ہووے تے اس جگہ تے کدی وی نہیں جانا جتھے تہاڈی قدر نہ ہووے۔ انسان دی جیہڑی عزت ہوندی ہے، سب توں قیمتی چیز ہے، ایہہ محبت توں وی قیمتی ہوندی عزت۔ جیہڑی جگہ تے جناب عزت نہ ہو رہی ہووے، اس جگہ تے کدی وی نہیں جانا چاہیدا، کیونکہ انسان دی جیہڑی قدر ہے، انسان دی جیہڑی قدر ہے، ایہہ محبت نالوں وی زیادہ قیمتی ہوندی جے، بھلے تہانوں اوتھے سونے دی پلیٹ وچ کھانا دتا جا رہیا ہووے۔ اس واسطے پیر نصیر الدین نصیر نے شعر فرمایا سی کہ بے قدراں کجھ قدر نہ کیتی، کیتی خوب تسلی ہو۔ دنیا دار پجاری زر دے، کتیاں دے گل ٹلی ہو۔ بک بک اتھروں روسن اکھیاں، ویکھ حویلی کلی ہو۔ کوچ نصیر جدوں اساں کیتا، پے جانی تھڑتھلی ہو۔ صحیح گل ہے بھائی، بالکل جناب، تسی گل میری نال ایگری کر رہے ہو۔ مہر سمی انو ڈال صاحب، انہاں دا تعلق وی عرب دی سرزمین دے نال ہے اور بڑے اچھے انسان نیں۔ روزانہ میری براڈ تے آؤندے نیں، انہاں واسطے میرے کول دعا ہے کہ اللہ پاک اس بچے نوں سدا سلامت رکھے، ہمیشہ ہسدے وسدے دسدے رہون، کدی کوئی غم دا سایہ نہ آوے، حاسد دے حسد توں، جادوگراں دی جادوگری توں۔ جی بالکل ٹھیک آکھ رہے نیں تنویر صاحب، میری گل نال ایگری کر رہے نیں۔ بے حد شکریہ تنویر بھائی، بے حد شکریہ جناب، تسی گل نال تائید، تہاڈا ایہہ میرے واسطے سند ہو گئی جیہڑی تسی میری گل دی تائید کر دتی۔ اور دوسری گل وی ضرور سماعت کردے جانا جناب، کچھ کچھ طعم پرستیاں وی نیں ساڈے وچ، طعم پرستیاں دا وی شکار نہیں ہونا۔ طعم پرستی جیہڑی ہے جی، دنیا، بالکل جی، دو نیاں، دو نیاں نیں جیہدے تے اسی ٹر رہے ہاں، دو نیاں۔ اک ہور سوال میں تہاڈے نال کردا جاواں۔ میں جی اپنیاں کوئی لغتاں نیں، میں لغت بنائنا ہونا کوئی اپنی، جس طریقے کہ دوکانداری، ایہدا ناں دکانداری کیوں ہے؟ جیہڑے دکاندار ہوندے نیں، اوہنوں دکانداری اوہ جیہڑی کر رہے ہوندے، دکانداری کی ہے؟ دکانداری اوہ کیوں کر رہے ہوندے؟ مینوں سمجھاون وچ شاید دقت ہو رہی ہے۔ آمین، انشاءاللہ آمین۔ بالکل جناب، آمین آکھدے رہنا چاہیدا۔ جدوں وی تہانوں کوئی دعا دیوے تاں اس تے آمین ضرور آکھ دتا کرو۔ تہاڈی جیہڑی دعا ہے کدی وی ضائع نہیں ہوندی، ایہہ ضائع ہون والی شے ہی نہیں۔ ایہہ دعا اگر بد دعا لگ سکدی تے کی خیال ہے دعا نہیں لگ سکدی؟ اگر زہر دی گولی اثر کردی تے بندہ مر جاندا ہے، تے جیہڑی پیناڈول دی گولی اوہ وی تاں اثر کردی ہے۔ اوہ وکھری گل ہے کہ اوہ سانوں سکون دے رہی ہوندی، اور جیہڑی شے سکون دیون والی ہے اوہدی جناب قیمت وی گھٹ ہوندی، اوہدے لئی توجہ وی ایڈی خاص نہیں ہوندی۔ اگر زہر دی گولی بندہ مار سکدی ہے تے جناب جیہڑیاں باقی دی گولیاں نیں، جیہڑے باقی اسی خوراک کھانے، اوہدے وی اثر ہوندے نیں، لیکن سانوں پتہ نہیں چل رہیا ہوندا کہ انہاں نے اثر کتنا کیتا ہے۔ زہر دا پتہ چل رہیا ہوندا کہ انہاں نے اثر اتنا کیتا ہے کہ بندہ ہی مار دتا۔ بہرحال، تہانوں میں جناب گل دس رہیا سوں کہ دکانداری نوں دکانداری کیوں آکھدے نیں، جیہڑی اوہ کر رہے نیں، دکانداری اوہنوں کیوں آکھدے نیں، وجہ کی ہے؟ دکانداری دا کوئی ہور وی تے نام ہو سکدا۔ تے جناب میں اس نتیجے تے پہنچیا کہ جیہڑا دکاندار دو کناں دی داری نہیں کر سکدا، اوہ دکانداری نہیں جے کر سکدا۔ دکانداری دو کناں دی داری دا نام ہے۔ دکانداری ایہنوں تاں ہی آہندے نیں، جیہڑا دو کناں دی داری کرے، اوہنوں آکھدے نیں دکاندار۔ تے جناب، تہاڈا بے حد شکریہ جناب، تسی پروگرام سن رہے ہو، بجھارت دا جواب میں خود ہی دے رہیا۔ رائے بشارت علی صاحب نے، رائے بشارت علی کھرل، جناب کھرل نال آکھنا ضروری ہے تاکہ اسی انہاں دا جیہڑا انہاں نے کردار ادا کیتا سی، رائے احمد خان کھرل نے، اوہدا اسی مطلب کوئی ایڈی میرے کول مواد نہیں ہے کہ میں انہاں نوں خراج تحسین پیش کر سکاں، لیکن ایہنوں خراج تحسین ہی پیش کرو کہ اوہ جیہڑے پنجاب دے حقیقی ہیرو ہن، ساڈے بچیاں نوں پتہ چل سکے کہ انہاں نے کی کردار دتا اور کس طریقے دے نال ایہہ معاملہ ہویا۔ انشاءاللہ تعالیٰ اس تے وی اک دن آپاں پروگرام کرنا ہے۔ جیہڑے ساڈے پنجاب دے حقیقی ہیرو ہن، انہاں نے کی کردار ادا کیتا۔ اوہ اج دیاں حکمراناں دی طرح نہیں ہن۔ ادوں انگریز دی حکومت آہی اور انگریز دی بڑی لمی چوڑی حکومت آہی، لیکن اوہ جیہڑا انگریز آ، اوہ ہا وی بڑا پاورفل آ اس وقت دا۔ لیکن انہاں پنجاب دے شیر جواناں نے اپنیاں کمراں بدھیاں اور ایہناں نے دسیا کہ پنجاب ساڈا ہے اور ایتھے آ کے کوئی کتا بلا اپنی حکومت نہیں کر سکدا۔ اور ایہہ چند بندیاں نے اک عزم کیتا اور اس عزم کرن نال جناب انگریز نوں ایتھوں جلا وطن کر دتا، ایتھوں بھیج دتا اوہنوں، جناب انگریز نوں کڈھ دتا۔ ایہہ آن ساڈے حقیقی ہیرو۔ سانوں اج کل جناب جیہڑے ساڈے بچیاں نوں سکھایا جا رہیا ہے، اوہ یا تاں مجرا سکھایا جا رہیا ہے، یا کہ جناب ٹک ٹاک تے آ کے اوہ کم سکھائے جا رہے نیں جیہڑے کہ تخریبی نیں، تعمیری کم نہیں نیں۔ اوہناں نوں کدی راجہ احمد خان کھرل، مراد فتیانہ، سورجا بدرو، موکھا وہنیوال اور ایہو جیہے جیہڑے ہیروز نیں، ایہناں دی کدی سٹوریاں سنائیاں کرو تاکہ ساڈے جیہڑے بچے نیں دلیر پیدا ہوون، دلیر بنن۔ جناب حضرت صلاح الدین ایوبی رحمۃ اللہ علیہ، اوہناں دی کہانیاں سناؤ، ٹیپو سلطان دی کدی تاریخ پڑھاؤ اوہناں نوں۔ ایہہ تاں تاریخاں جیہڑیاں نیں ساڈے نصاب چوں کڈھ دتیاں گئیاں نیں۔ ساڈے بچیاں نوں ہنیرے وچ رکھیا جا رہیا۔ ساڈے بچیاں نوں صرف ایہہ سکھایا جا رہیا ہے کہ ٹوئنکل ٹوئنکل لٹل سٹار، ایہہ جناب سکھایا جا رہیا۔ ساڈے جیہڑے حقیقی ہیرو ہن پنجاب دے، پاکستان دے، اوہناں دی زندگی دے اتے کدی وی کسے نے گل نہیں کیتی۔ کتنا جناب ایہہ ظلم ہے۔ ساڈے بچے، آون والی نسل کی کرے گی؟ کی اوہناں دے کول ورثہ ساڈا بچے گا؟ کی ثقافت بچے گی؟ حالانکہ پنجابی بولن والے نوں جتھے جاہل آکھیا جاندا ہووے، اس قوم دا فیر اللہ ہی وارث ہے۔ جناب رائے بشارت علی کھرل صاحب، بے حد شکریہ، بجھارت دا جواب دین لگا تہانوں، لیکن میں سوچیا کہ اک دو گلاں وی میں جناب تہاڈے گوش گزار کردا چلاں کہ جس قوم دے اندر جناب بچیاں نوں ساڈے حقیقی ہیرو، جیہڑے ساڈے ہیرے ہن، جیہڑے دنیا اس توں چلے گئے لیکن اپنا نام چھڈ کے گئے، جیہڑے رہندی دنیا تیکر قائم رہے گا، اگر ایہناں دی کہانیاں نہیں سناؤ گے تے بچیاں نوں بزدل پاؤ گے جناب، بالکل۔ اور ساڈی پنجابی زبان ساڈی مادری زبان ہے، سانوں ایہہ جان توں زیادہ پیاری ہے۔ بے شک سانوں پینڈو سددے نیں، لیکن ساڈی پنجاب دے پتراں نے ہی پنجابی دا ڈھول وجایا۔ اور تسی اکثر ویکھو گے کہ پنجابی ہیرو ہی ہوئے نیں جنہاں نے باطل دے نال ٹکر لئی اور جناب پنجاب دے اوہ حقیقی ہیرو اج وی روز روشن دی طرح چمک رہے نیں۔ تے جناب بجھارت دا جواب بندا ہے جی ہری مرچ دا پودا۔ ہری مرچ دا ہی ہوندا ہے، لال دا۔ مرچ دا پودا جناب جواب بندا ہے کہ نکی جیہی بیری، بیر ایہدے ڈھیر، دھیاں ایہدیاں تھوڑیاں، جوائی ایہدے ڈھیر۔ ایہدا جناب بندا جے مرچ بندا تے جواب۔ رائے بشارت علی صاحب، میری گل نال ایگری کرو کھاں۔ رائے بشارت علی کھرل صاحب، میری گل نال تسی ایگری کرو تے جناب ایگری کرو کہ میں جواب ایہدا صحیح دتا وے۔ ایہہ جناب بجھارت بجھوائی ہے ساڈے کولوں جناب رائے بشارت علی کھرل صاحب نے، جیہدا جواب دیون وچ اسی ناکام رہے۔ بہرحال، جیہڑا بندہ کوئی اپنی بجھارت، سوری، اپنی بجھارت کوئی بجھوانا چاہ رہے ہو، دھنیا، دھنیا۔ جناب بھائی محمد ایان عطاری صاحب، جیہڑے رائے بشارت علی صاحب نے نا دھنیا نہیں جواب دتا سی، مرچاں دا پودا جواب دتا سی، لیکن تہاڈی کوشش نوں میں سلیوٹ پیش کرنا۔ چلو، اتنے لوکاں وچوں تساں بجھارت بجھن دی کوشش تے کیتی۔ رائے بشارت علی صاحب کھرل، رائے بشارت علی کھرل صاحب، بجھارت دا جواب، بھائی محمد فیاض عطاری، محمد ایان عطاری، جے اوہناں نے بجھارت دا جواب دیون دی کوشش کیتی ہے تے بے حد شکریہ۔ بالکل جناب، اج کل جیہڑے حالات چل رہے نیں، موجودہ ٹائم دے اتے اگر کوئی گل کیتی جاوے تے جناب تہانوں تہاڈی زندگی دے وچ اگر کوئی اچھا انسان آ جاندا، اللہ دا شکر ادا کیتا کرو، اوہدے نال چالاکیاں نہ کھیڈیاں اور اوہنوں سنبھال کے رکھنا تہاڈا ہنر ہے۔ چنگے انسان دا تہاڈی زندگی چ آنا، ایہہ تہاڈے مقدر نیں۔ بالکل جی، اگلی بجھارت دی طرف میں ودھ جانا۔ اگلی بجھارت ساڈے کول جناب بڑی خوبصورت ہے۔ جی جی، میں بھی سلیوٹ کرتا ہوں جی ایان جانی کو۔ بالکل جی، ایان بچہ جیہڑا ہے، ایہہ بڑا ہی کیوٹ بچہ ہے اور بڑی میرے نال محبت فرمیندا ہے۔ اللہ پاک اس بچے نوں دن دگنی رات چوگنی ترقی دیوے، ایہدی عمر دراز فرماوے، کدی ایہہ زندگی چ کوئی غم نہ آوے اور ایہہ اپنے ماں باپ واسطے جناب وفادار ثابت ہووے۔ ایہہ میری جناب دعا ہے، اس دعا نوں ضرور پک کر لینا اور اس تے آمین ضرور کہہ دینا۔ اک واری تہانوں فیر دسدا جاواں، جیہڑا دعاواں دا سلسلہ ہے، ایہہ جاری و ساری رہنا چاہیدا ہے۔ جناب، اگر دعا ایتھے قبول نہ وی ہو رہی ہووے تے ایہہ تہاڈی دعا حشر دے وچ ایہہ محفوظ کر لئی جاندی ہے اوہناں دفتراں وچ، جیہڑی کہ آپاں نوں حشر دے وچ کم دیوے گی۔ بالکل جناب۔ ایہو جیہا عجب خزانہ، جس دا مالک بڑا سیانا، دوواں ہتھاں نال ونڈدا جاوے، فیر وی ایہہ ودھدا جاوے۔ آمین آکھدے پئے نیں انصر صاحب، بے حد شکریہ۔ بجھارت بجھاون وچ میں شاید تہانوں بجھارت سمجھاون وچ تھوڑی جیہی غلطی کر گیا ہاں، دوبارہ سن لوو کہ ایہو جیہا عجب خزانہ، جس دا مالک بڑا سیانا، جیویں جیویں اوہ ونڈدا جاوے، ایہہ خزانہ ودھدا جاوے۔ جناب، کی ہو سکدا جناب؟ ضرور لکھ کے سینڈ کرنا۔ ایہو جیہا عجب خزانہ۔ سیف علی آئے نیں جناب، بے حد شکریہ سیف علی صاحب، تسی ساڈی براڈ تے آئے، بڑا چنگا لگا۔ اللہ پاک دن دگنی رات چگنی ترقی دیوے تے جناب تہانوں اللہ کریم ہمیشہ سلامت رکھے، تسی ہسدے وسدے دسدے رہو، کدی کوئی غم دا سایہ نہ آوے۔ تہانوں اللہ پاک شریر دے شر توں، جادوگراں دی جادوگری توں اور تہانوں سلامت رکھے۔ آکھدے پئے نیں، السلام علیکم۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ سیف علی۔ موسیٰ۔ اچھا جناب سیف علی صاحب، بے حد شکریہ، تسی براڈ تے آئے، بڑا چنگا لگا جی۔ ایہو جیہا عجب خزانہ، جس دا مالک بڑا سیانا، جیویں جیویں اوہ ونڈدا جاوے، ایہہ خزانہ ودھدا جاوے۔ کی ہو سکدا جناب؟ ضرور لکھ کے سینڈ کر دینا۔ اس بجھارت دا کی جواب ہے اور تسی کیہڑے کیہڑے علاقے توں ہو جناب، ایہہ وی لکھ کے سینڈ کرنا تاکہ مینوں پتہ چلے میرے یوٹیوب فیملی دے لوک جیہڑے نیں، ایہہ کیہڑے کیہڑے علاقے توں میری براڈ ویکھدے نیں اور کیہڑے کیہڑے انتظار کردے نیں۔ محترمہ صغریٰ بتول صاحبہ، مینوں پکا یقین ہے تسی کھانا وی بنا رہی ہو اور نال نال براڈ وی تسی سماعت کر رہی ہو۔ ایہہ میں بالکل یقیناً کہہ سکنا کہ ایہہ جناب اوہ محترمہ صغریٰ بتول صاحبہ میری براڈ وی سماعت کر رہی ہون گیاں اور نال نال اوہ اپنا کھانا وی بنا رہے۔ جیہڑے لوک نویں آ رہے ہو، براڈ نوں لائک کر دینا، اگر ہو سکے تاں جناب چینل نوں سبسکرائب کر لینا۔ اس توں علاوہ وی اک اپنا چینل خیال ٹی وی دے نام توں، اوہنوں وی جا کے جناب ضرور وزٹ کر لینا۔ حسین، میں معذرت چاہتا ہوں، مجھے ایک کام آ گیا ہے تو میں آپ کی ویڈیو تھوڑی دیر آ کے دیکھوں گا۔ بالکل جناب، تہاڈے کم ضروری نیں، براڈ کوئی ضروری نہیں۔ اگر تہاڈے کوئی کم ہے نیں تاں تسی اپنے کم کرو۔ ایہہ براڈاں دا سلسلہ تے اسے طریقے چلدا رہنا ہے۔ آپ کیسے ہیں؟ میں بالکل سیف علی ٹھیک ہاں، اللہ پاک دی مہربانی دے نال۔ تسی سناؤ، تسی کیسے ہو؟ ٹھیک ٹھاک ہو؟ خوش باش ہو؟ ترکڑے تازے مست ڈنڈ ہو؟ میرے ابو میرے ابو کی مار جو مجھے پڑتی تھی، وہی ایک خزانہ ہے جو اب یاد آتا ہے۔ بالکل جی، ٹھیک ہے جی۔ جس طریقے دوائی کڑوی ہوندی ہے تے جناب جتنی دوائی کڑوی ہوندی ہے، اوہ انسان واسطے اتنی فائدے مند ہوندی ہے۔ اور کوئی وی ماں باپ اپنے بغیر وجہ توں اپنے اولاد نوں نہیں ڈانٹدا۔ اگر اولاد نوں ماں باپ ڈانٹ رہے ہووے تے جناب بچیاں نوں شکر ادا کرنا چاہیدا کہ سانوں کوئی سمجھاون والا ہے۔ دنیا دے اُتے دو بد نصیب بندے نیں، اک اوہ بندہ بد نصیب ہے جنہوں کوئی سمجھاون والا نہیں، تے اس توں وڈا بد نصیب اوہ ہے کہ جنہوں کوئی سمجھاندا ہے پر اوہدی سمجھ نہیں آندی۔ حضرت علامہ مولانا قاری مظہر اقبال فریدی صاحب آکھدے پئے نیں، السلام علیکم محترم بھائی محمد علی صاحب، کیا حال ہیں؟ ٹھیک ٹھاک ہو؟ میں آپ کا بھائی قاری مظہر اقبال فریدی، کیسے ہیں آپ؟ ماشاءاللہ، بے حد شکریہ جناب قاری صاحب، تسی ساڈی براڈ تے آئے، بڑا چنگا لگا اور ساڈی براڈ نوں چار چن لائے۔ ماشاءاللہ، جی آیاں نوں، ویلکم آکھنے آں، تسی براڈ تے آون دا بے حد شکریہ جناب۔ بجھو بجھارتاں پروگرام تسی سندے پئے ہو اور بجھو بجھارتاں پروگرام وچ ساڈی پنجابی بجھارتاں بجھائیاں جاندیاں ہن۔ اگر تسی وی ایہدا حصہ بننا چاہ رہے ہو تو جناب چینل نوں سبسکرائب وی کر لینا، اور مینوں پتہ ہے کہ آلریڈی تسی پہلے ہی میرے سبسکرائبر ہو، میری یوٹیوب فیملی دا حصہ ہو۔ بے حد شکریہ قاری صاحب آمد دا۔ انجینئر تنویر بھٹی صاحب فرما رہے نیں، آئی لم، علم، علم، بالکل جی، علم ہی ایسا خزانہ ہے جی۔ بجھارت آہی ساڈی کہ ایہو جیہا عجب خزانہ، جس دا مالک بڑا سیانا، جس طرح اوہ ونڈدا جاوے، ایہہ خزانہ ودھدا جاوے۔ بالکل جی، علم ہی ہے اور استاد ایہدا مالک ہے اور بڑا سیانا ہوندا ہے، اور جس طریقے خزانہ ونڈ رہیا ہوندا ہے، ایہہ علم وچ اضافہ ہو رہیا ہوندا ہے۔ اور اپنے بچیاں نوں تے آپ خود وی جناب علم حاصل کرو، بھاویں تہانوں نبی اکرم صلی اللہ علیہ وسلم نے فرمایا، تسی دین علم حاصل کرو، بھاویں تہانوں چین تیکر جانا پوے۔ اور جناب، اک ہور وی میں گل کردا چلاں، انفارمیٹنگ اینڈ، بے حد شکریہ انجینئر تنویر بھٹی صاحب، تسی جناب اس سوال نوں سہرا رہے ہو، تسی جناب ایہدی بڑی داد دے رہے ہو، اللہ پاک تہانوں ہمیشہ سلامت رکھے۔ میں تہانوں گل بات کر رہیا ساں جناب، جیہڑا تعلیم ہے نا، ایہہ تربیت دی کمی نوں پورا نہیں جے کر سکدی۔ اپنے بچیاں نوں تربیت دینی ہووے، بچے کیونکہ تہاڈے جیہڑے سچے بچے من دے سچے ہوندے نیں، ایہہ تہاڈے کولوں ویکھ کے سکھدے نیں، تہاڈے آکھیاں ایہہ بالکل نہیں سکھدے۔ اگر باپ مصلے تے کھلوتا ہووے، باپ نیک کم کر رہیا ہووے تے جناب اولاد نوں مت دینی نہیں پوندی، اوہ خود بخود اچھا کم کرنا شروع کر دیندے نیں، کیونکہ بچے من دے سچے ہوندے نیں۔ جیہڑے لوک نویں آ رہے ہو، براڈ نوں لائک کردے جاؤ، براڈ the time we ختم ہوندا جا رہیا ہے۔ محترمہ صغریٰ بتول صاحبہ نے فرمایا سی کہ تسی براڈ the time جیہڑا ہے اوہ ودھا کے 2 گھنٹے کر دیو۔ محترمہ صغریٰ بتول صاحبہ جنہاں دا تعلق عرب دی سرزمین دے نال ہے اور انہاں نے مینوں آفر کیتی جناب گفٹ دی کہ تہاڈے لئی گفٹ بھیج رہی ہاں۔ تے میں اوہناں نوں منع کیتا کہ گفٹ نہیں بھیجنا چاہیدا۔ اگر اوہناں دی دل آزاری ہوئی ہووے تے میں اوہدے واسطے بجھارت۔ جی بھائی، بجھارت کیا ہے؟ بجھارت دا جواب جناب آ وی گیا۔ رائے بشارت علی صاحب، بجھارت دا جواب آ گیا، ہن تاں نویں بجھارت ہے۔ نویں بجھارت جناب میں تہانوں دس دیواں۔ چھوٹا جیہا دانا پھٹ پھٹ کردا پھٹ جاندا ہے، کھاون دے کم آندا ہے۔ جناب، ایہہ بجھارت ہے، ضرور جواب دے دینا۔ نکا جیہا دانا پھٹ پھٹ کردا پھٹ جاندا ہے، کھاون دے کم آندا ہے۔ دسو جناب، ایہہ کی ہے؟ سوکھی جیہی بجھارت ہے اور ساڈے پروگرام دی ایہہ آخری ہی بجھارت ہے جناب۔ نکا جیہا دانا پھٹ پھٹ کردا پھٹ جاندا ہے، کھاون دے کم آندا ہے۔ کی ہو سکدا جناب؟ ساڈے اس پروگرام دی آخری بجھارت ہے۔ اور اگر جیہڑے پروگرام دا حصہ بننا چاہ رہے نیں اور پروگرام وچ تشریف لے کے آؤندے نیں، رضیہ be be family vlog, welcome ہو گیا تہاڈا، بے حد شکریہ پروگرام وچ آون دا۔ رضیہ بی بی فیملی ولاگ، بے حد شکریہ، جی آیاں نوں، خوش آمدید آکھنے آں۔ تسی بجھو بجھارتاں پروگرام ویکھدے ہو روزانہ پاکستانی ٹائم دے مطابق۔ مکی کا دانہ، انصر صاحب دا تعلق فیصل آباد دی سرزمین دے نال ہے اور جناب اوہناں نے جواب صحیح دتا ہے کہ مکی دا دانہ ہے۔ نکا جیہا جناب دانہ پھٹ پھٹ کردا، اور جس طریقے نوں آپاں سٹدے ہاں تے اوہدے جناب پھلے بن جاندے نیں۔ بالکل جناب، تہاڈا جواب صحیح ہے۔ انصر بھائی دا تعلق فیصل آباد دی سرزمین دے نال ہے اور فیصل آباد جیہڑا ہے، ایہہ جناب بڑی زرخیز زمین ہے اس حوالے دے نال۔ اور کدی فیصل آباد تسی جاؤ، تسی کتنے وی بور ہووو تے جناب تسی خوش ہو جاؤ گے۔ فیصل آباد دی سرزمین ہی ایسی ہے۔ اور فیصل آباد توں جناب ساڈے نال انصر بھائی روزانہ تشریف لے کے آؤندے نیں۔ ایہہ جناب ساڈے نیں یوٹیوب فیملی دا حصہ نیں۔ بے حد شکریہ جناب، مکئی دا دانہ ہی ہے۔ بجھارت دا تہاڈا جواب بالکل صحیح آ۔ اور اگلی بجھارت دی طرف وی میں جانا چاہ رہیا ہاں۔ فیصل آباد والی جناب، اوہناں نے دسو جی کیہڑا فیصل آباد دا حصہ ہے؟ بندا وی تے ڈھیندا وی، تے بندا وی تے ڈھیندا۔ اچھا جناب، تسی رضیہ بی بی انگلش جیہڑی ہے نا، پنجابی پروگرام ہے، اگر پنجابی یا اردو لکھ سکدے ہو تو تہاڈا پروگرام وچ جناب میسج شامل ہو جائے گا۔ اگر انگلش لکھنی ہے تو انگلش تے اسی شامل نہیں کر سکنا، کیونکہ میں ایڈا تعلیم یافتہ ہاں نہیں کہ انگلش نوں میں اس طریقے فوری پڑھ لواں۔ تے اگر اس توں علاوہ تسی اردو سپیکنگ چینل ویکھنا چاہندے ہو تے جا کے جناب ضرور جیہڑا تسی ہے میرا یوٹیوب چینل خیال ٹی وی نوں وزٹ کر لینا۔ دو سوہنے لڑکے اک رنگ دے، بجھارت تے جناب غور کرنا۔ دو سوہنے لڑکے اک رنگ دے، اک وچھڑ جاوے تاں دوآ وی کم نہ آوے۔ جناب، بجھارت سمجھاون وچ میں شاید تہانوں جلدی کر گیا، میں دوبارہ دس دینا کہ دو لڑکے اکے رنگ دے، اک وچھڑ جاوے تاں دوجا وی کم نہ آوے۔ کنک کون آکھدے؟ رائے بشارت علی صاحب، کی آکھدے پئے او؟ کنک نہیں ہے جی، مکی ہے جی، مکی دا دانہ ہوندا۔ جواب صحیح دتا انصر بھائی نے، جنہاں دا تعلق جناب فیصل آباد دی سرزمین دے نال ہے۔ اوہناں نے جناب ایہدا جواب دتا اس بجھارت دا۔ اور اگلی بجھارت ہے، دو لڑکے اکے رنگ دے، جے اک وچھڑ جاوے تاں دوجا وی کم نہ آوے۔ ایہہ جناب کی ہو سکدا ہے؟ جراب۔ جناب، تسی بالکل نیڑے نیڑے ہو۔ جراب، دوسری جراب تاں کم آ سکدی ہے، لیکن اوہ اگر وچھڑ جاوے تو جناب کم ہی نہیں ہوندا۔ جرابوں کا جوڑا ہے بھائی۔ بالکل جناب، تہاڈی جناب، تسی جناب، ہن تہاڈی جوتا۔ رائے بشارت علی جواب اوہنے وی صحیح دتا ہے اور شمی بھائی نے وی جواب صحیح دتا۔ ہن کیہڑے دا جواب صحیح منیے؟ جتا ہی میں سوچ کے بیٹھا سی کہ میں جتا دساں گا کہ دوواں وچوں اک کھڑی جاوے تے دوسرا کم نہیں جے آوندا۔ اور جراب جیہڑی ہے، جراب وی ہو سکدی ہے، اگر اک جراب گم ہو جاوے تے دوجی جراب کس کم دی جناب؟ بالکل، ایہہ وی ٹھیک ہے۔ دوواں دا جواب میں جناب درست مندا۔ اج دے پروگرام دا ویلا وی ختم ہو رہیا، ساڈے کول 7 منٹ ٹائم ہے۔ میں تہاڈے نال گزارش ایہہ کر رہیا کہ جناب اپنیاں اپنیاں بجھارتاں لکھ کے کمنٹ باکس وچ، جیہڑا بجھارت اپنی بجھوانا چاہ رہے ہووے تے کمنٹ باکس وچ جناب اوہدا لکھ کے بجھارت بھیج دتی کرو، تاکہ اس بجھارت نوں پروگرام دا حصہ بنایا جاوے اور باقی لوکاں کولوں جناب جو اوہدا جواب لیا جاوے۔ جیہڑی پنجابی ثقافت ہے، ڈبدی پئی ساڈی ثقافت دا کچھ اسی، ایہہ آکھدے نیں ڈبدی پئی بیڑی دیاں ریڑھاں ہی سہی۔ جناب، کچھ اسی اپنے بچیاں نوں چلو کم از کم دسن جوگے ہوویے کہ اسی وی پنجابی زبان دے نال کتنا پیار کیتا ہے۔ پنجابی ساڈی مادری زبان ہے اور اگر اس زبان نوں بھل جاسو تے جناب ککھاں وانگوں رل جاسو۔ اپنی زبان دے نال مخلص رہو۔ جیہڑیاں قوماں زوال پذیر ہوئیاں نیں، سب توں پہلے اوہناں دی بولیاں چ فرق پایا گیا اور اس توں بعد اوہ زوال پذیر ہو گئیاں نیں۔ لیکن کچھ ایسے لوک نیں جیہڑے زیادہ علم رکھن والے نیں اور سانوں پنجابیاں نوں، اوہ ساڈی پنجابی زبان نوں جناب بڑیاں ہور نظراں نال ویکھدے نیں۔ لیکن جدوں اوہناں نوں گال کڈھن دا موقع ملے تے اوہ آکھدے نیں کہ پنجابی زبان دی جیہڑی گال ہے، ایہدا جیہڑا اثر ہے، ایہہ 8 دن تک رہندا ہے۔ ساڈی زبان گالاں واسطے نہیں ہے۔ ساڈی زبان دنیا دے وچ نوویں وڈی بولی جاون والی زبان ہے پنجابی۔ واحد پنجابی اور سرائیکی ایسی زبان ہے جنہاں دا ہر لفظ دا مفہوم زیادہ بندا ہے۔ مطلب، اک الفاظ نوں جس طریقے کہ وٹ، وٹ کے نوں آکھدے نیں جناب، اوہ وی لکھ کے سینڈ کر دینا۔ وٹ مختلف، اک بندہ what the جواب دے، اس توں بعد میں گل کرنا، وٹ کنوں آکھدے نیں جناب، ضرور لکھ کے سینڈ کر دینا۔ پنجابی دا الفاظ ہے وٹ، وٹ کنوں آکھدے نیں، ایہہ لکھ کے جناب ضرور سینڈ کرنا۔ وٹ۔ میں نے بھی۔ اچھا، انجینئر تنویر صاحب، تسی کی فرما رہے ہو؟ میں نے بھی، کی آکھنا چاہ رہے ہو جناب؟ بالکل جی، لکھ کے ضرور شیئر کر دینا، ساڈے نال سینڈ کرنا تاکہ اسی آسانی ہو سکے۔ ہو سکدا تہاڈی گل، زمین میں جو بھی بوتے ہیں ویسے، ہاں جی، زمین جیہڑا وی کچھ گڈو گے، اس طریقے کٹو گے۔ سر دل جناب، سر دل گردن قربان ہو گیا۔ کی آکھدے ہو جناب تسی؟ وٹ، وٹ کے نوں آکھدے ہو جناب؟ وٹ، وٹ کے نوں آکھدے ہو؟ زمین بنا، وٹ، ہاں، زمین دے وچ بنا ہوندا، اوہنوں وٹ آکھدے نیں۔ بالکل جی، اک وٹ تے ہو گیا، اگلا وٹ کیہڑا ہے؟ وٹ اک تاں نہیں نا جناب۔ وٹ اک لفظ وٹ بولیا تے کتنے سارے معنی بندے نیں۔ بنا ہی وٹ، بنے نوں وی وٹ آکھدے نیں۔ مینوں تیرے تے بڑا وٹ ہے، رسے the what ہے، اج موسم وچ بڑا وٹ ہے۔ جیہڑے الفاظ دے زیادہ معنی نکلدے ہون، اوہ وڈی زبان ہوندی ہے جناب۔ دنیا دے وچ سب توں جیہڑی وڈی زبان ہے، اوہ چائنیز ہے، کیونکہ اوہدے اک الفاظ دے اوہ چیں چاں چوں کردے نیں نا، ایہدا پتہ نہیں کتنے سارے معنی بن جاندے نیں۔ کسی کو what, what دینا۔ ہاں، رسی کو وٹ دینا، بالکل جی، اوہ وی وٹ ہوندا۔ میں تہانوں سمجھانا چاہ رہیا سوں کہ جیہڑی زبان دے اک الفاظ دے زیادہ معنی بندے ہون، اوہ وڈی زبان ہوندی ہے جناب۔ اردو جیہڑی ہے، ایہہ لشکری زبان ہے۔ جیہڑی پنجابی زبان ہے، ایہہ اک سپیشل زبان ہے، جیہڑی کہ 7000 لہجیاں وچ بولی جاندی ہے اور دنیا دے وچ نوویں وڈی بولی جاون والی زبان پنجابی ہی ہے۔ اور اس توں علاوہ چائنیز سب توں وڈی زبان ہے۔ متھے والا وٹ، بالکل جی، متھے تے وی وٹ بندہ کردا ہے۔ ایہہ رائے بشارت علی کھرل صاحب، تسی ایہناں گلاں نوں خوب سمجھ سکو گے۔ تسی پنجابی گھراں دے وچ اپنی اکھ کھولی ہے اور ماں کول جیہڑیاں لوریاں سنیاں نیں، اوہ وی پنجابی زبان وچ سنیاں نیں۔ جنہاں نے پنجابی زبان وچ اپنی ماں کول لوریاں سنیاں نیں، اوہ اس بولی نال ضرور پیار کردے نیں۔ فری ہو کے بات کرنا بھائی ضرور۔ بالکل جناب سمیع صاحب، میں جدوں ہی براڈ توں ہٹاں گا، سب توں پہلی کال تہانوں آئے گی۔ تسی ان شاء اللہ تعالیٰ انتظار کرو۔ بس programme the time we ختم ہو رہیا ہے، 3 منٹ اپنے کول ٹائم ہے اور اس 3 منٹ دے اندر میں پروگرام نوں وائنڈ اپ کرنا ہے۔ کل رات 8:30 وجے جناب سارے دوست تشریف لے کے آ جانا۔ کل نویاں گلاں باتاں دے نال، نویاں بجھارتاں دے نال میں تہاڈی خدمت وچ حاضر ہو جانا ہے۔ محمد علی خضر نے۔ کل رات فیر گلاں باتاں ہونیاں نیں، رسماں دیاں، رواجاں دیاں، ڈٹھے ان ڈٹھے خواباں دیاں، کوئی پیار دیاں، کوئی پریتاں دیاں، کوئی ہڈ بیتیاں، کوئی جگ بیتیاں، کوئی تیریاں گلاں، کوئی میریاں گلاں۔ اور گل آہندی اے، منہ کڈھ تے میں تینوں گھروں کڈھاواں۔ کل ضرور بھائی، بالکل جناب۔ جی، رائے بشارت علی کھرل صاحب جناب ساڈے نال رہے اینڈ تیکر۔ بے حد شکریہ رائے بشارت علی کھرل صاحب، جتنے کہ احباب ساڈے نال رہے، ساریاں دا بے حد شکریہ۔ سب توں پہلا کمنٹ کیتا سی جناب مہر سمیع انو ڈال صاحب نے، جنہاں دا تعلق عرب دی سرزمین دے نال، ویسے تے پاکستانی نیں، لیکن عرب وچ اپنا کم کرن واسطے گئے ہوئے۔ انہاں نے پہلا میسج کیتا سی اور دوسرا میسج کیتا سی محترمہ صغریٰ بتول صاحبہ، میری پیاری شہزادی بہن نے، انہاں دا تعلق وی عرب دی سرزمین دے نال ہے۔ اور تیسرا میسج کیتا سی جناب پرویز سومرو صاحب نے، اور اس توں بعد محمد فیاض عطاری صاحب نے، اور اس توں بعد جناب سانوں میسج آیا سی حافظ ناصر صاحب دا، جنہاں دا تعلق لاہور دے نال ہے۔ اور اس توں بعد ولاگر نے جناب سانوں میسج کیتا سی، انہاں دا تعلق پتہ نہیں کیہڑی جگہ توں، انہاں نے لکھ کے نہیں بھیجیا۔ اور اس توں بعد جناب سانوں میسج کیتا سی انصر بھائی نیں، انجینئر تنویر بھٹی صاحب نیں، ایہناں دا تعلق پاکپتن دی سرزمین دے نال اے اور بڑے اچھے تے کیوٹ انسان نیں۔ اور اس توں بعد جناب سانوں میسج آیا سی عرفان عرفان صاحب دا، اور اوہ چلے گئے میسج کر کے۔ اس توں بعد جناب ساڈے نال رہے انصر بھائی، جنہاں دا تعلق فیصل آباد دی سرزمین دے نال اے، اور اوہناں نے اک پہیلی دا جواب دیون دی وی کوشش کیتی، بلکہ اوہناں نے پہیلی دا جواب دتا جناب سانوں۔ اور مینوں پنجابی ویراں تے بڑا مان اے۔ تسی میرا مان او، میرا تران او، میرا جناب تسی یوٹیوب فیملی او۔ تہاڈے نال گلاں باتاں کر کے یقین جانو سارے دن دا جیہڑا بوجھ اے اوہ ختم ہو جاندا اے۔ پیارے دوستو، تہاڈے نال اینڈ which ایہو گزارش اے کہ اس توں علاوہ وی اک اپنا چینل اے خیال ٹی وی دے نام توں، اگر ٹائم لگے تے جناب اوہنوں وی اک واری ضرور وزٹ کر لینا، اوہ وی اپنا سکا چینل اے۔ پنجابی وسیب چینل اپنا واچ ٹائم پورا کر رہیا اے تے انشاءاللہ تعالیٰ چند ہی دناں توں بعد تہاڈے تعاون دے نال پنجابی وسیب چینل وی مونیٹائز ہو جائے گا۔ اپنا خیال رکھنا، خوشیاں ونڈدے رہنا، خوشیاں ونڈن نال ودھدیاں نیں، دکھ وی ونڈدے رہنا، دکھ ونڈن نال گھٹدے نیں۔ اور کدی وی کسے دے بارے گندی سوچ نہ رکھنا، مثبت سوچ کولوں کم لینا، کیونکہ گندی سوچ تہاڈے واسطے وبالِ جان بن جائے گی۔ اس واسطے اپنی چنگیاں سوچاں نوں پروان دینا۔ اجازت دیو، انشاءاللہ تعالیٰ ملدے آں کل رات دوبارہ 8:30 وجے، سیم چینل، سیم بندہ اور نویاں گلاں۔ تہاڈے تے میرا رب راکھا۔ پاکستان زندہ باد، میرے ویکھن والے پائندہ باد۔